بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. حمد پاک پڑھیے. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس تے درود و سلام تو بعد اللہ کریم دا بے پناہ کرم کہ اس مالک لم یزل نے مینو توانو اپنے کرم نل نماز جمعہ دی ادائیگی واسطے مسجد اندر حاضر ہونے کی توفیق عطا فرمائی. اللہ تعالیٰ اپنے محبوب کریم دے صدقے ساڑی حاضری کو شرف قبولیت عطا فرمائے. اسلام دے اندر جتنا زور انسانی حقوق دی ادائیگی تے دیتا گیا ہے اتنا کسی بھی مذہب دے اندر نہیں. بڑی بڑی انسانی حقوق دیاں علم بردار تنظیماں جنہ دے اندر سر فہرست صفحے اول دے اندر انٹرنیشنل اور عالمی سطح تے اقوام متحدہ انسانی حقوق دی علم بردار ہے. لیکن اس اقوام متحدہ نو یا امریکہ نو یا یورپ نو جو امت مسلمہ تے ظلم ڈائے جا رہے نے وہ نظر نہیں آتے. یعنی انسانی حقوق دی بات بھی کرتے نے تو اپنے مطلب دی خاطر. لیکن جدو اسلام دی بات آئی اسلام نے بیٹے دی پیدائش تو لے کے بچے دی پیدائش تو لے کے تدفین تک اسلام نے انسانیت کا احترام سکھائے. دیکھو کسی مذہب دے اندر انسانی میت نو جلا دیتا جاندہ ہے اور پھر اس راکھ نو دریا دے اندر بہا دیتا جاندہ ہے. کسی مذہب دے اندر کوئی طریقہ ہے لیکن اسلام کتنا پیارا دین ہے کہ اسلام نے اگر زندہ انسان کو عزت نہ نوازے تو پھر بعد از وصال بھی حکم دیتا ہے کہ ہون بھی اس دی تکریم ختم نہیں ہو گئی, اس دا احترام ختم نہیں ہو گیا, اس دی عزت ختم نہیں ہو گئی. ہون اس نو پانی دے نال غسل دیو اور غسل بھی دھیان نال دینا, تکلیف مت دینا اس میت نو.
سائڈ تے کروٹ چینج کرنی تو تکلیف نہ دینا، غسل دیو۔ پھر غسل تو بعد تکریم انسانیت کس طرح سکھائی؟ میت دی تکریم، کہ ہن اس میت نو کفن دے اندر عزت نال ڈھانپ دیو۔ پھر کتنی تکریم سکھائی کہ ہن اس کفن دے اوپر خوشبو لگا دیو۔ پھر اپنے کندھیاں تے اٹھا کے، یہ میت دی تعظیم اور توقیر اور احترام ہے، اپنے کندھیاں تے اٹھا کے اس نو جنازہ گاہ ول لے چلو، اور ہاں اس تے اگے تسا نہیں، فرنٹ سائڈ ول اے میت ہونی چاہیے۔ اور پھر جنازگاہ دے اندر جا کے ساری زندگی اس نے امام دے پیچھے نماز پڑھی ہے، لیکن آج یہ دنیا تو چلا گیا ہے، اس نے دیدار مصطفیٰ کرنا ہے، اس نو آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دا دیدار کرایا جائے گا۔ پہلے ساری زندگی پیچھے نماز پڑھتا رہا، آج اس کی میت سامنے پوے گی، سامنے رکھی جائے گی، اور امام پیچھے کھڑا ہو کے نماز جنازہ ادا کرے گا۔ اسلام ایسا دین ہے کہ زندہ انسان دی قدر تو سکھاندا ہے، لیکن اسلام اگر کوئی مردہ ہو جائے میت دی بھی بے توقیری دی اجازت دیندا نہیں۔ اچھا میت قبر دے اندر پہنچ گئی، یا اللہ بس کریے ہن تعظیم ختم ہو گئی؟ فرمایا نہیں، میرے محبوب کریم علیہ السلام دا فرمان پڑھو۔ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا میت دی مرن والے دی قبر تے بیٹھن نالوں بہتر ہے کہ اگ دے انگاریاں تے بیٹھ جاؤ۔ یعنی اجے بھی میت دی توقیر برقرار ہے۔ مرن والا انسان دنیا تو چلا گیا، قبر دے اندر پہنچ گیا، پھر بھی اس دی بے عزتی اور اس میت دی تحقیر دی اسلام اجازت دیندا چے جائے کہ زندہ انسان دی بے توقیری کیتی جائے، اور زندہ انسان نو ذلیل و رسوا کیتا جائے، زندہ انسان نو اس دے حقوق تے ڈاکے ڈالے جان۔ اسلام قطعاً اس بات دی اجازت دیندا جیڑا مذہب میت دی تعظیم دا حکم دیندا ہے، توقیر دا اور احترام دا حکم دیندا ہے، وہ مذہب انسان جڑا زندہ دنیا تے چل رہے اس دی تعظیم دا کس طرح حکم دیندا ہوئے گا؟ تو مختلف طبقائے فکر دے اندر انسانہ دے، کوئی امیر ہے، کوئی غریب ہے، یتیم ہے، بیوہ ہے، مسکین ہے، اسلام نے بیوہ دے حقوق بھی کھل کے بیان فرمائے، اور قرآن دے اندر یتیمہ دے حقوق بھی کھل کے بیان فرمائے نے۔ اللہ رب العزت نے سورہ الفجر دے اندر ارشاد فرمایا، تیسواں پارہ فرمایا جدو جہنمی جہنم وال چلے جان گے نا، جدو جہنمی جہنم دے اندر چلے جان گے تو مالک دی بارگاہ دے اندر عرض کرن گے، مالک اسی جہنم دے اندر کیوں آ گئے ہیں؟ اور بعض اتھے نمازی بھی ہون گے، کہن گے سا نماز بہت پڑھنے سا پھر جہنم دے اندر کیوں آ گئے ہیں؟ حج بہت کیتے پھر جہنم دے اندر کیوں آ گئے ہیں؟ مالک دی بارگاہ سوال کرن گے، اللہ فرمائے گا کلا بل لا تکرمون الیتیم، تسی ایویں ہی ایتھے نہیں آگے، اصل دے اندر تساں یتیم دا احترام نہیں سی کر دے۔ یتیم دا اکرام یہ کون بیان فرما رہے؟ اللہ بیان فرما رہے ہیں، کلا بل لا تکرمون الیتیم، تسی یتیم دی تقریب نہیں سی کر دے، اس دا احترام نہیں سی کر دے، اے سمجھ دے سی کہ اس دا باپ سرتے نہیں، اس دی ماں سرتے نہیں تو ذلیل و رسوا کر دے سی۔ فرمایا اج میں تواڈیاں نمازاں قبول نہیں کیتیاں، اج حج قبول نہیں کیتے، اس واسطے جہنم دے اندر آ گئے ہو کہ یتیم نو تسی ہلکا جانے ہیں۔ تو پتہ چلیا بہت سارے لوگ فقط اس واسطے جہنم دا ایندھن بن جان گے کہ انہوں نے نماز تو پڑھی ہوئے گی، حج تو کیتا ہوئے گا، خیرات صدقات تو کیتا ہوئے گا، لیکن یتیم دی تکریم نہیں کیتی ہوئے گی۔ اور معاشرے دے اندر دیکھ لو اج احترام بھی پیسے والے دا کیتا جاندہ ہے، ادھا ہی پاویں اتوں تو کرن لوگ، لیکن پیسے والے دا روب دی وجہ تو، دبدبے دی وجہ تو اس دا احترام کیتا جاندہ ہے، وہ دے سامنے حق بات نہیں بیان کیتی جاندی،
اس وجہ تو کہ پیسے والا ہے، مال والا ہے، عہدے والا ہے، یہ بہت بڑا جناب والا عہدے تے بیٹھے کتے نقصان نہ پہنچا دے، لیکن یتیم نو حقارت دی نظر نال دیکھا جا رہے۔ اللہ فرماندا ہے اگر یتیم نو حقارت دی نظر نال دیکھو گے تو جہنم دا ایندھن بن جاؤ گے۔ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے غلاموں پھر فرمایا پہلی وجہ اے جہنم دے اندر جان دی، اور دوسری فرمایا وَلَا تَحَاضُّونَ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ۔ اللہ رب العزت نے مالدارانوں کثیر مال فراہم کیتا، کئیاں نو جائیداد بہت زیادہ دیتی، رقبیاں دے نال نوازیا، کئیاں نو اچھی نوکری دیتی، بینک بیلنس دیتے۔ فرمایا جدوں مسکینہ یتیماں دی باری آندی سی خود تو نہیں سن دیندے تے ترغیب بھی نہیں سن دیندے کہ یار یتیماں دی خدمت کر دیو، مسکینہ دی خدمت کر دیو۔ فرمایا وَلَا تَحَاضُّونَ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ، یتیمہ مسکینہ بیوہ امت دے کمزور لوگاں نو کھلان دی ترغیب بھی نہیں سن دیندے۔ آج اگر میں ممبر رسول تے اس مسند تے بیٹھا، اگر میں قرآن و حدیث نو جانن دے باوجود غریب مسکین یتیم مظلوم دے حق دے اندر آواز نہیں اٹھاندا تو میرے تو بڑا مجرم کون ہے پھر؟ اے ممبر تقاضے کردہ ہے، کی کردہ ہے؟ اے ممبر تقاضا کردہ ہے، قیامت والے دن قبر دے اندر ہو سکتے تو آڈے جو کوئی بھی میری اس تے بخشش نہ کرائے، لیکن اللہ رب العزت دی توفیق خاص، اس دے کرم، اس دے فضل، اس دی رحمت دے نال حقیقت بیانی قرآن و حدیث دی، یہ ہو سکتا ہے مالک اس دی وجہ تو بخشش فرما دے۔ اور مالک اگر پکڑنا چاہے تو پکڑ بھی سکتا ہے، فلاں جگہ تے ڈنڈی ماری سی کسے دے روب دی وجہ تو حقیقت بیان نہ کر سکیا، تو کیا خیال ہے جس دے روب دی وجہ تو ممبر تے بیٹھن والا چے جائے کہ کوئی بھی ہوئے حقیقت بیان نہ اگر کی تھی تو قیامت والے دن اس نو جا کے چھڑائے گا؟ نہیں، قیامت والے دن اپنے اعمال، اپنی زبان تے جو آقا علیہ السلام نے فرمایا نا، فرمایا ظالم و جابر حکمران دے سامنے کلمہ حق بلند کرنا ہے بہت بڑا جہاد ہے۔ ایک یہ ہے، ایک اللہ اکبر کبیرہ، رسول اللہ، ایک جہاد ہے محاذ تے جا کے لڑنا، میدان جنگ دے اندر جا کے تلوار دے نال دشمن تے وار کرنا، یا شہید ہو جانا یا غازی ہو کے واپس آ جانا، ایک وہ جہاد ہے۔ ایک یہ بھی جہاد ہے کہ ظالم و جابر حکمران دے سامنے جس وقت کوئی نہ بولے اور ظالم ظلم دی انتہا کر رہے ہوئے، پھر ظالم دے سامنے امت دے وچوں اگر کوئی کمزور بھی اٹھ کھڑا ہوئے اس دے سامنے کلمہ حق بلند کرے تو آقا علیہ السلام فرماندے ہیں یہ بہت بڑا جہاد ہے۔ ایک یہ بھی تو اساں محاذ تے تو نہیں جا سکتے، تساں یا میں سارے تو فوجی نہیں نا، لیکن کم از کم مظلومہ دے حق دے اندر، یتامہ مساکین انہاں دے حق دے اندر آواز تو بلند کر سکنے ہیں کہ اتنی نو اللہ نے طاقت دیتی ہے کہ نہیں؟ اللہ رب العزت نے پھر ارشاد فرمایا، دوسری وجہ فرمایا وَلَا تَحَاضُّونَ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ، کہ مسکینہ یتیمہ نو کھلان دی ترغیب نہیں سن دیندے، بس مال بینک تک محدود کیتا سی، غریبہ مسکینہ یتیمہ تے خرچ نہیں سن کر دے، انہاں دی تعلیم تے خرچ نہیں سن کر دے، یتیم دی بیٹی تے شادی تے خرچ نہیں سن کر دے، اس واسطے اج تساں جہنم دے اندر پہنچے ہو۔ تیسری وجہ اللہ فرماندا ہے وَتَعْقُلُونَ التُّرَاثَ أَقْلًا لَمَّا، فرمایا تسی میراث دا مال کھا جاندے سو، میراث دا مال، وراثت دا حق جیڑا سی وہ بھی تساں کھا گئے، بیٹیاں دے حق کھا گئے، بہناں دے حق کھا گئے، یتیم بھتیجیاں دے بھتیجیاں دے حق کھا گئے، یتیم بھانجے اور بھانجیاں دے حق کھا گئے۔ فرمایا وَتَعْقُلُونَ التُّرَاثَ أَقْلًا لَمَّا، جو تساں غریباں مسکیناں اپنیاں بہناں بیٹیاں دے ناجائز وراثت دے حق کھا دے، اس وجہ تو جہنم دے اندر پڑے ہو۔ یہ کون فرما رہے؟ اللہ لفظ تے پھر غور کرنا، وَتَعْقُلُونَ التُّرَاثَ، او وراثت والا اکسی جڑا أَقْلًا لَمَّا تسی کھا گئے، وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، اور یہ کیوں کھاتا؟ تسی مال کیوں کھا گئے؟ تانوں حیا نہ آیا اس وقت بہن بیٹی دا، یتیم بانجے اور بانجیاں دا، یتیم بھتیجے اور بھتیجیاں دا،
مظلوم دا امت دے کمزور لوگاں دا مال کھا گئے، پیسہ کھا گئے، بینک بیلنس کھا گئے، اس وجہ تو کہ کر کچھ نہیں سکتے۔ فرمایا کیتا پتہ تساں کیوں ہیں؟ وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، تانوں یتیم، مسکین، بیوہ، غریب دے نال کوئی انہاں دی محبت نہیں سی، انہاں دی خدمت نال غرض نہیں سی، بلکہ تانوں کس چیز نال محبت سی؟ فرمایا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، تانوں مال دے نال بڑا پیار سی، تانوں دنیا نال بڑا پیار سی، تو انہوں نے کوئی غرض نہیں سی۔ فرمایا پھر لو اج مزے چکھ لو۔ سوال کیتا سی نا اللہ اسی کیوں جہنم میں آ گئے؟ تو کنیاں وجہ بیان فرمائیاں؟ 3 بولیے کتنیاں؟ پہلی فرمایا تسی یتیم دی عزت کلا بل لا تکرمون الیتیم، یتیم دی عزت نہیں سی کرتے۔ تو پتہ چلیا اگر کوئی نماز پڑھے، حج کرے، صبح و شام مسجد اندر بیٹھ کے اللہ اللہ کرے، تسبیح تے تسبیح، مڑکے تے مڑکا سٹے، اور صدقات و خیرات کرے، سخاوت دے اس دے جھنڈے لگ جان، لیکن پھر اگر یتیم دی عزت نہیں کردا تو جنت دے اندر جان دا حقدار۔ دوسرا کہ وہ یتیمہ، مسکینہ، بیوہ امت دے کمزور لوگاں نو کھانا کھلان دی ترغیب نہیں سن دیندے۔ اور تیسرا کی بولیے؟ تیسرا بھول گئے؟ وراثت دا حق حقداراں نو، یہ کون فرما رہے؟ وَتَعْقُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمَّا، وراثت دا حق کھا جاندے سی۔ کس وجہ تو کھاندے سی؟ اس واسطے وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، کہ تساں مال نال بڑی محبت رکھ دے سی، اللہ نال محبت نہیں سی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اللہ نال محبت نہیں سی۔ اگر مالک نال محبت ہوندی تو اے مال دین والے نال جدوں پیار کر دے نا، تو مال دین والا فرما رہے یتیمہ نال پیار کرنا، تسی بھی یتیمہ نال پیار کر دے۔ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اللہ رب العزت نے اگلے مقام تے 30ویں پارے دی سورہ ماعون، اے او سورہ جڑی پوری ایک مکمل صورت انسانیت دی خدمت دے ترغیب دین واسطے نازل ہوئی ہے، انسانیت دے حقوق دی ادائیگی واسطے، غریباں، یتیمہ، مسکینہ، امت دے کمزور طبقے دے حقوق دی ادائیگی واسطے اللہ نے قرآن دی صورت نازل فرمائی۔ فرمایا رأیت الذی یکذب بالدین، فرمایا محبوب کہ اس شخص نو تو دیکھیا نہیں جڑا دین نو جھٹلاندا ہے، جڑا دین نو، جڑا مکذب بالدین ہے، دین نو جھٹلان والا ہے۔ اچھا پھر سوال اچانک پیدا ہویا، کون ہے جڑا دین نو جھٹلا رہے؟ کون ہے جڑا دین نو، بولیے کون ہے جڑا دین نو جھٹلا رہے؟ متصل اللہ رب العزت نے ارشاد فرمایا، فرمایا فذالک الذی یدعو الیتیم، محبوب جڑا یتیم نو دھکے دیندا ہے۔ یتیم نو یہ دھکے صرف اتنا مطلب نہیں کہ یتیم نو ہاتھ نال دھکے دیندا ہے، اس کا مطلب ہے کہ یتیم سامنے موجود نے، یتیم گھر دے اندر موجود نے، معاشرے دے اندر موجود نے، گاؤں دے اندر موجود نے، علاقے دے اندر موجود نے، اپنے ریلیشن والیاں دے اندر، ریلیٹیو دے اندر، چچا دے گھر دے اندر موجود نے، ماموں دے گھر دے اندر موجود نے، لیکن یتیم دی خدمت نہیں کردا، یتیم دی خدمت نہیں کردا، یتیم تے خرچ نہیں کردا، اس دی کفالت دا ذمہ نہیں لیندا۔ فرمایا ارائیت الذی یکذب بالدین، یتیم دی کفالت نہ کرن والا، اس دا خیال نہ رکھن والا دین نو جھٹلا رہے۔ کس نو جھٹلا رہے ہیں؟ دین نو جھٹلا رہے۔ پھر فرمایا دوسری وجہ، فرمایا ولا یحض علی طعام المسکین، وہی وجہ جو سورہ الفجر دے اندر بیان فرمائی، فرمائی یتیم مسکین نو کھانا کھلان دی رغبت بھی نہیں دیندا، ترغیب بھی نہیں دیندا کہ اے پڑوس دے اندر، ہمسائے دے اندر یتیم نے آؤ مل کے نہ دی خدمت کر دئیے، یعنی ایسی ترغیب نہ دین والا، یتیم نو یتیمی دی حالت دے اندر بے سہارا چھوڑ دین والا، کسے نو اونا دے حالات تے باخبر نہ کرن والا بھی دین نو جھٹلا رہے ہیں۔ کی کر رہے؟ دین نو جھٹلا رہے۔ پھر فرمایا فویل للمصلین، تباہی ہے، خرابی ہے، جہنم دا سب تو خطرناک درجہ ہے انہاں نمازیاں دے واسطے، انہاں
تباہی ہے انہاں نمازیاں واسطے، اور جہنم دا سب تو اذیتناک سب تو دردناک جگہ اور انہاں واسطے منزل جڑے نمازی، کیڑے نمازی؟ فرمایا الذین هم عن صلاتہم ساہون، جڑے اپنی نمازاں نوں ہی بھلے بیٹھے۔ اچھا سوال پیدا ہوتا ہے، پہلے فرمایا فویل للمصلین، خرابی ہے انہاں نمازیاں واسطے، پھر فرمایا الذین هم عن صلاتہم ساہون، جڑے اپنی نمازاں نوں بھلے بیٹھے نے۔ یا اللہ کیا وجہ ہے؟ پہلے تو نمازی فرما رہے ہیں، پھر فرما رہے ہیں کہ نمازاں نوں بھلے بیٹھے نے۔ مالک ارشاد فرماندا ہے فویل للمصلین، خرابی ہے انہاں نمازیاں واسطے جڑے نماز تو پڑھتے نے لیکن مسکین، یتیم، غریب، امت دے کمزور لوگاں دے حقوق دا خیال نہیں رکھتے، انہاں دے حقوق دا خیال رکھتے، امت دے کمزوراں تے ظلم ڈاندے نے۔ کسی دی دکان کمزور دی دیکھی تو دکان تے قبضہ کر لیا۔ کتنے معاشرے دے اندر ایسے کتنے افراد موجود نے جنہوں نے یتیم، مسکین، بیوہ اور کمزور امت دے لوگاں تے اپنے سٹیٹس، عہدے، مالداری دی وجہ تو انہاں دی جائیداداں تے قبضے جمائے ہے نہیں کہ نہیں؟ معاشرے دے اندر جدھر نظر دوڑاؤ معاشرے دے اندر ایسے افراد دی بھرمار ہے۔ آئے روز اخبار تے آندے فلاں نے فلاں دی جگہ تے قبضہ کر لیا، لڑائی ہوگی، فلاں نے فلاں دی جگہ تے قبضہ کر لیا، لڑائی ہوگی۔ تو قبضہ ہمیشہ وہی کرتا ہے جڑا طاقتور ہوندا ہے، کمزور قبضہ کرتا، اور جس دی جگہ تے قبضہ کیتا جاندا ہے وہ کمزور ہوندا ہے، وہ طاقتور ہوندا نہیں۔ اللہ رب العزت نے فرمایا الذین ہم یراؤون ویمنعون الماعون، فرمایا اے نمازاں دے اندر دکھلاوا کر دینے، کی کر دینے؟ دکھلاوا، فقط دکھاوے دیا نمازاں پڑھ دینے۔ اس خبر تو بھول گئے کہ نماز پڑھن دا مقصد ہے امت دے کمزوراں دی حمایت کیتی جائے۔ اس خبر تو بھول بیٹھے کہ نماز دی اثر روح اے ہے کہ بیوہ دی خدمت کیتی جائے۔ نماز دی روح تو بے خبر ہو گئے۔ نماز چاہتی ہے کہ امت دے کمزور لوگاں دے حقوق دا خیال کیتا جائے، اگر کوئی یتیم ہے تو اس دی تعلیم تے خرچ کیتا جائے، اگر کوئی بیوہ ہے تو اس دی چھت دا اہتمام کیتا جائے، اگر یتیم بیٹی اور بہن ہے تو اس دے جہیز دا معقول انتظام کیتا جائے۔ فرمایا اس چیز تو بھول کے دکھلاوے دیا نمازاں پڑھ دینے، انہوں نے خبر ہی نہیں کہ نماز اصل چاندی کی ہے۔ پھر فرمایا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ، پڑوسی آ جاندے نے نا کوئی چیز منگن واسطے، برتن منگن واسطے آ گئے، کسی کو بائک موٹر سائیکل منگ لی، استعمال دی چیز منگ لی، ظاہر ہے منگن جدوں کو آتا ہے نا بڑے مان تے آندا ہے، بھئی اس نے کول نہیں، تینوں اللہ نے عطا کیتی تو تیرے کول طلب کرن واسطے آیا ہے، سالن منگن واسطے آیا، اس واسطے کہ میرے پڑوسی دے گھر سالن ہوئے گا، چلو میں روٹی اس نہ لگا کے کھا لواں گا۔ فرمایا او نمازی وویل للمصلین، جنہ نمازیاں واسطے تباہی اور خرابی ہے، کس وجہ؟ تو ایک وجہ آخری جو بیان فرمائی، فرمایا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ، جگوں کوئی انہاں دے کول برتن دی چیز منگن واسطے آندا نا، استعمال دی چیز تے او بھی نہیں دیندے، او بھی دیندے، استعمال دی چیز منگن واسطے آندے نے لیکن وہ پھر وہ بھی دیندے نہیں۔ فویل للمصلین، انہاں نمازیاں واسطے تباہی ہے۔ پہلی وجہ کی سی تباہی دی؟ الذین ہم عن صلاتہم ساہون، وہ نمازاں تو بے خبر نے۔ الذین ہم یراؤون ویمنعون الماعون، دکھاوا کر دینے، استعمال دی چیز اگر کوئی منگے تو وہ بھی اس کو دیندے نہیں۔ تو پتہ چلیا نماز دی قبولیت شرط ہے کہ خدمت خلق کیتی جائے۔ کیا بولیے؟ عنوان پسند نہیں آیا؟ بولیے، یہ بھی تو دین ہے نا، یہ بھی دین ہے، اور دین دا کچھ حصہ چھپا لینا، کچھ حصے نو بیان کر دینا، یہ تو منافقت ہے نا۔ دین چھپایا جا سکتا نہیں، دین تو بیان ہوئے گا۔ اگر یہ چیز ہوئے تو خدا نہ خواستہ، اور جی میں ایک استاد محترم سن نا،
وہ فرماندے سن جدوں کوئی خطیب خطبہ دیندے نا عالم دین تو ہو سکتا ہے مجمع دے اندر کوئی شرابی بیٹھا ہوئے تے شراب دی حرمت تے گل ہوئی وہ تو پھر ناراض ہو جائے گا. اگلے جمعے تے زنا دی گل ہوئی تے ہو سکتا ہے کوئی زانی بیٹھا ہوئے ناراض ہو جائے گا. اگلے جمعے تے ڈکیتی چوری دے بارے گل ہوئی ہو سکتا ہے مجمع دے اندر کوئی ڈکیت چور بیٹھا ہو تو ناراض ہو جائے گا. اگلے جمعے تے ظالم اور مظلوم دی گل ہوئی ہو سکتا ہے کوئی ظالم بیٹھا ہوئے ناراض ہو جائے گا. فرمایا سارے اگر ناراض ہو گئے تو پھر دین کس طرح بیان کرنا ہے؟ بس اللہ راضی ہو جائے. آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نال پورا مکہ ناراض ہویا. کیوں؟ حضور علیہ السلام زبان حق دے وچوں حق بلند کر دے سن. پورا مکہ ناراض نہیں ہویا. مکے دے تمام چودھری وڈیرے جاگیردار رئیس زادے امیر زادے ظالم اور جابر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ناراض ہو گئے. حضور علیہ السلام تے ظلم و ستم ڈھائے لیکن آقا علیہ السلام نے فرمایا ایک ہی بات ہے میں اللہ دی گل کرنی میں اللہ دی گل کرنی. تو جدوں کوئی اللہ دی گل کردا ہے نا اللہ ایتھوں خوف ختم فرما دیندا ہے. تو پھر دیکھیا نہیں حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ کہ امیہ بن خلف کنڈیاں والی چھڑی لے کے آپ دے جسم تے لگاندا ہے. پیران دے اندر میخاں ٹھوکدا ہے. دہکدے ہوئے گرم کوئلیاں تے آپ نو لٹاندا ہے. پتھر آپ دے سینے تے رکھ دے. گرم ریت تے لٹاندا ہے. تھپڑ رسید کر دے. لیکن آپ احد احد پکار دینے اور فرمان دے اے نے کہ اے ظالم و جابر تو ظلم ازما کے دیکھ لے اسا حق بیان کر کے دیکھ لینے ہیں. اللہ اکبر یا رسول اللہ. تو پتہ چلیا یتیم مسکین بیوہ انہاں دے حقوق تے ڈاکہ ڈالن والا آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والے قرآن دے اندر اللہ فرماندے کہ ایک کل سوال کرن گے یا اللہ سی جہنم دے اندر کیوں آ گئے ہیں. اج موقع ہے اج موقع ہے. ورنہ قیامت والے دن قبر دے اندر نہ تو مال ہوئے گا کہ جڑا دے کے جان چھڑا لی جائے نہ دولت ہوئے گی کہ جس نو دے کے جان چھڑا لی جائے. اج موقع دنیا تے اپنی زندگی دے اندر جس نال زیادتی کیتی جس نال کسے قسم دا کو معاملہ کیتا ہے اس تے کول جا کے پاؤں پکڑ کے ہاتھ بن کے اس دنیا تے معافی مانگ لو. او راضی ہو گیا تے پروردگار بھی راضی ہو جائے گا. ورنہ قیامت والے دن نہ پھر اس نے معافی دینی ہے اور نہ معافی ملنی ہے. اج موقع ہے. اج معافی مانگ لئیے. دنیا بھی بہتر ہو جائے گی آخرت بھی بہتر ہو جائے گی. اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے اللہ کریم مینوں توانوں جو میں عرض کیتا ہے مینوں بھی توانوں بھی عمل دی توفیق عطا فرمائے. اللہ تعالی ہمیشہ تواڈی میری سب دیاں زباناں تے کلمۃ الحق جاری فرمائے. اللہ کریم ہمیشہ حقیقت تے کھڑے ہون دی توفیق عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ.